مدینے والیا سونا نہیں تیرے نال دا سارا زمانہ ہے گدا میرے سونیا مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا واسدار وے سیداں دا در آباد وے ملکے بولو سبحان اللہ واسدار وے سیداں دا در آباد وے حیدر دا در ایویں نہیں کوئی لجپال دا جنہیں لجپال دا میں درانا پال دا اور دعوے نبوت دے ہوئے اور دعوے خدائی دے ہوئے شاید کہتا ہے رب ہوندے بھی لوگوں نے دعوے کیتے نے فرعون نے نمرود نے شداد نے انہاں رب ہوندے بھی دعوے کیتے نے اور جھوٹے نبی ہوندے بھی لوگوں نے دعوے کیتے نے پر آج تک کسی نے حسین ہونے کا دعویٰ نہیں کیا دعوے نبوت دے ہوئے اور دعوے نہیں کیا میں حسین ہاں اے رتبہ علی دے لال اسے نہیں کیا میں حسین